دا میں او نوکر علی دا صدا حق دی صدا دینا میں او نوکر علی دا میں او نوکر علی دا صدا حق دی صدا دینا جتھے حیدر دنا آوے جتھے حیدر دنا آوے اوتھے سر نوں جھکا دینا جتھے حیدر دنا آوے اوتھے سر نوں جھکا دینا میں او نوکر علی دا میں او نوکر علی دا جڑے منکر سیوں نانو کیا سیمن دے والی نے جڑے منکر سیوں نانو کیا سیمن دے والی نے پوچھو جا بودلے کولو پوچھو جا بودلے کولو میں مویا نو جیوا دینا پوچھو جا بودلے کولو میں مویا نو جیوا دینا میں او نوکر علی دا کوئی پوچھے کہ غازی دا تو کیوں باتا ذکر کرنا میں کہنا بے وفاوانو فقط در سے وفا دینا میں کہنا بے وفاوانو فقط در سے وفا دینا کوئی پوچھے کہ غازی دا تو بہتا ذکر کیوں کرنا میں کہنا بے وفاوانو فقط در سے وفا دینا میں او نوکر علی دا علی ہے راستہ میرا میری منزل محمد علی ہے راستہ میرا میری منزل محمد سفر اپنے دا کل نقشہ سفر اپنے دا سب نقشہ میں لوکانو دکھا دینا میں او نوکر علی دا صدا حق دی صدا دینا میں او نوکر علی دا